طارق مال ایرانی السلام علیکم ویورز میں محمد فراز تو سارے بسنا یوٹیوب چینل یو اے ویلاگر ویورز خیر خیریت نال کال یا پرسوں انشاءاللہ اللہ دے حکم نال سارے سکول دے سپورٹس گالا شروع تھی ان اللہ فرینڈ سکول دا تے ٹھیک ہے خیر خیریت نال سارا کرکٹ ہوندے چھو سی خیر نال رسا کشی نیٹ والا بی اے دوترے مطلب دوڑ تھی گئی بی اے دوترے میں کھیل ہسن جے کم از کم خیر ڈیڑھ ہفتہ چل سن تے والا سوار والے ڈی کلو خیر نال سپورٹس گالا شروع تھی سی تے اپنے ویور کو میں اپنا سپورٹ گالا دے مزید مزید اچھے اچھے ویڈیو بھی دینا رہا ساں جائے بھی ورد اگر سپورٹ گالا دے ویڈیو دیکھنا چاہیں امید کرے ساں لائیو بھی فیس بک پہ ایتے چلا دے ساں اپنا یو اے ویلاگر دے فیس بک پہ ایتے لائیو بھی چلا رہا ساں جتنا اگر میں کو ٹائم مل سکیا تھا کیونکہ میں آپ یوں دے پارٹیسپیٹ ہاں نا میں کو اتنا اگر ٹائم مل گیا اپنے ویورے واسطے میں اپنے ویورے کو مطلب سارا ایڈیو جو ماحول وغیرہ کیویں کھیڈن کیا ترتیب ہونی ہے بھلا کیویں کہڑے کہڑے ٹیماں ہونی ویور دے سارے سارے سکول دیاں ٹیماں ہونی دو سکول ہیں نا سارے انہیں دو سکول دیاں ٹیم ہو سکے ایک ایس ایس سی دیو سی ایک میٹرک دیو سی تے میٹرک دا مطلب میٹرک دی ٹیم ہو سی نا ہوندے وچ چھوٹے میرے لیا سن مطلب 8ویں 7ویں 6ویں انہاں دے بھی مطلب جڑے چنگے چنگے تکڑے تکڑے پلیئر سن نا او وی میٹرک والی ٹیم رہ لیا سن لیکن جڑے ایف ایس سی دی ٹیم ہے اوندے صرف اور صرف ایف ایس سی والے ہی بندے ہو سن لیکن نہیں پھر ویور ایف ایس سی والے بہت تکڑے ہیں تے ولا ہاری ساری پریکٹس تھی چھٹی دے بعد ادھا گھنٹہ 45 منٹ تک پریکٹس پچھلی بھری ویور سپورٹ گالا سا آپ جیت گیا سے رسا کشی ایک جیت گیا سے تے دوجا والا سا او جیت گیا سے کرکٹ دا میچ فائنل اسا جیت گیا سے لیکن نیٹ ہار گیا سے اپ تے آن کے ہار گیا سے آخری بال ائی تے والا ان نے سادے سکور ان پتہ نہیں 28-30 دی گیم ائی تے ان نے دا اپ پئی آخری بال ہو اسا گیا سے ہار نیٹ چلو ہار گیا سے رسا کشی بھی جیت گیا سے رسا کشی واسطے ساجا دو ٹیمان ایک ٹیم جڑی چھوٹی ہے نا او ساری جیت گیا وے لیکن جڑی وڈی ٹیم ائی او پتہ نہیں کیویں ہار گئے پر او یہ شاید مطلب وڈے وڈے تے تکڑے تکڑے نا ایف ایس سی والے کرکٹ بھی کھیڈن رسا کشی بھی کرن لن تے اپنا نیٹ وغیرہ بھی کھیڈن وے تے سادے بھی میٹرک والے بھی چنگے چنگے چھو ہل پے جرے رسا کشی جو نے کو ڈٹ کے مقابلہ جیسا ای پھر ویور جرے والا مقابلہ تھینے پنا بہو مطلب بہو تکڑا مقابلہ تھی ای پھر ٹیم آئی بہو بہو تکڑیا پاجا پر پچھلی پھر نا ایف ایس سی دے ٹیم آ کہنا لیکن ای پھر ایف ایس سی کو پتہ نہ انہاں کہ بھائی اسیں تو سکول نے ساکو دیو ساکو مطلب چانس دیو اسیں بھی کھیل سکدے ہیں استاد صاحب نے کہ چلو ٹھیک ہے تو کو بھی دے لے اس ٹائم میٹرک دے وچ بھی کچھ اجے تکڑے بال پاتے پنجر ایف ایس والے کو ڈٹ کر مقابلہ دے سکدے تے ہن کوئی پتہ کہ نہیں میچ دا کیویں صورتحال تھی ولے حال ہی ساری کٹاں گیاں بن بڑا کٹاں جڑے بڑ کے آوے سن پیچھے خیر نہ سارے میچ شروع تھی سن ہن کچاں اج آ ولن کل آ ولن ان نو دیوارا چا ون تے سوار علی سارے سپورٹ گلا شروع تھی سی اگر ان نو دیوارا نہیں آنے پیچھے والا منگل علی شروع تھی کیونکہ کٹے بغیر کرکٹ نہیں کھیلی تھی ایک واسطے جلدی جلدی دعا کرو سارے کٹا آ ونن تے پیچھے اسا خیر نال اپنا سپورٹ گلا دے وچ اپنا انٹر تھیو تے اپنا فائنل جیت کے ویورن کو خوشخبری دیو ویور میں سوچے اپنے ویورن کو دسا چا اپنا میچ وغیرہ دے بارے جے ویور مطلب کرکٹ وغیرہ نیٹ وغیرہ دے شوقین لنا ان واسطے اے ویڈیو ہے کیونکہ اگلے ویڈیو میں سارے اپنا کرکٹ وغیرہ دیا نیٹ وغیرہ تے رسا کشی دیا کیونکہ سپورٹس دینے پہنا سارے ویڈیو اپنے سپورٹ دے بھیجے سا چلو میں کہ اپنے ویورن کو پہلے اطلاع کر دیواں جے ویور دیکھنا ہوئے نا وہ سوار والے دی دا انتظار کرے جے خیر نہ سوار والے دی آوے سی پیچھے اسا اپنے ویورن کو چنگے چنگے اچھے اچھے سپورٹ دے ویڈیو بھیجے سو فی الحال واسطے تمام ویورز کو میری طرف تو اللہ حافظ تے شکریہ ویڈیو واچ کرنے واسطے بہت بہت شکریہ